وہ آندا لیا پیسے دیکھی تیرا کاروبار کیویں چلدا کنے دے گا ہو سکیا پاویں 10,000 لے لا کاروبار چلنا چاہیے ہو سکیا لیا 10,000 ظالما جڑا 10 اوتھے خرچ کر رہے ہیں وہ 10 جامعہ دے بچیاں نو کھانے تے لا دے مسند امام احمد بن حنبل دی صحیح حدیث ہے آقا فرماندے نے جس بندے دا دل کردا اللہ میرے کاروبار چ برکت پا دے اور دین دے طالب علماں نو کھانا کھوا دے تے کاروبار چلا برکتاں پا دے ایتھے کہہ دئیے مولویاں تے تماشا بنایا ہے مولویاں نے تے لک بنیا بندے اللہ دی قسمیں جدیاں گلا کر دے نے اسی تانوں دس نہیں کیونکہ ساڈا شعبہ ہے اسی تانوں دس نہیں سکدے لیکن میں اللہ دے رسول دے منبر تے مسجد اندر باوضو کھڑا جے میں اپنے جملیاں دا ذمہ دار ہاں تانوں غلط سناواں میں رب دا مجرم ہاں اللہ دی قسم ہے تو رب دے دین دے نوکراں دا خادم بن جا رب ساری جہان تیرا خادم بنا دے انہاں نو حقیر نہ سمجھیا کر یہ وہ لوگ نے جدو مسجد چو باہر نکل دے نے آسمان دے نوری ملائکہ نے دے پیرا تھلے پر بچھا دے انہاں نو اے کر کے نہ بلایا کر تو کر کے نہ میں تے ایک گل کرنا ہونا میں نا اسی 10 سال مدرسے پڑھے ہیں اسی بھی مدرسے پڑھے ہیں جنہاں لوگاں نے ساڈے تے خرچ کیتا ہے جنہاں لوکاں دے تعاون نال اسی پڑھ کے اج منبر تے آئے ہیں اج جو لوگ مر گئے نے وہ قبراں چ پے نے تقریراں اسی کرنے ہاں سفر اسی کرنے ہاں اللہ دی قسم انہاں نوں مفت دا قبر اندر پیاں نوں ثواب ملدا تسی نہیں سمجھدے تانوں نہیں سمجھ ہے لیکن حقیقت ہے یہ بڑی معذرت نال حقیقت ہے انہاں نوں معمولی نہ سمجھو یہ بڑے رب دے پیارے نے یہ بڑے رب دے قریبی نے ہائے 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 تسی کی سمجھدے ہو ایویں ہی نے بڑی معذرت نال ہاتھ نہیں چکنے جمعے دا ادب ہے میں سوال کراں کہ بندے ہاتھ چک کے کھڑے کر دیو جنہاں نے صبح قرآن پاک دی تلاوت کیتی ہے مسجد بھری پئی ہے چند ایک لوکاں تو سوا کوئی بھی نہیں ہوئے گا یہ بچے سویر دا رب دا قرآن پڑھن دے نے مینوں 10 لوگ معمولی نے یہ معمولی لوگ نے گلا کر کے لنگ جاندے ہوئے مولوی نے جی حافظ نے جی نہ میرا ویر نہ میرا ویر کدے کدے سوچی یہ لوگ نے یہ وہ لوگ نے جنہاں نے گڑاں دے اندر صرف کرتے پائے نے یا چادراں بنیاں نے ایتھوں تک تے پیراں اندر جتیاں بھی نہیں تینا لوکاں نو میرے پیغمبر نے ویکھ کے فرمایا سی پترو پریشان نہ ہو جائے تسی 500 سال پہلے رب دی جنت اندر جاؤ معذرت نال اج دے منبر دا پیغام یاد رکھو ہائے ہائے بات کدھر چل پئی ایک پاسے تسی ہو دوجے پاسے مینوں 6 سالاں دیاں یاداں آ رہیاں نے دوجے پاسے تیجے پاسے ٹائم ہو رہا میں کنج محبت دیاں گلاں سناواں میں کیویں تواڈے نال پیار دیاں گلاں کراں ویریو ہائے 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 سب تو پہلا سوال امت محمدیہ کولو ہونا ہے تے نماز دا ہونا ہے رزق اندر برکت نماز دی وجہ تو زندگی اندر برکت نماز دی وجہ تو نماز نہیں تے کچھ نہیں آخری حدیث سن لو باقی عنوان ادار رہ گیا حساب کتاب شروع ہو گیا ہے معاملات طے ہو رہے نے 10 قسم دے ایسے لوگ 10 قسم دے جنہاں نو اللہ عزت دین گے کہ انہاں 10 قسم دے لوگاں دی اللہ دے نبی سفارش کر کے رب کولو جنت لے کے دے 10 حدیثاں تے میں نہیں سنا سکدا لیکن ایک حدیث سنا دینا اگر اجازت ہوئے تو ایک حدیث سنا دینا حدیث بھی صحیح آمینہ دے لال جناب محمد اچھی پڑھو صلی اللہ غصہ کر گئے ہو لگدا تے ایویں ہی ہے پر میں کیا تو کچھ نہیں نا پیار دیاں گلاں نے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 10 قسم دے ایسے بندے نے میرے وال تکی اور جوانہ بزرگا جنہ بندیاں نو قیامت تل دن میری شفارش ملے گی پہلا بندہ آقا فرمان دینے ہیں جیڑا بندہ پوری محبت دے نال آقا مدے کر لو گے نا یار جیڑا بندہ پورے شوق دے نال پورے ذوق دے نال سویرے 10 واری شام نو 10 واری میری ذات تے درود پاک پڑھ دائے 2 منٹ لگ دے جے بندہ جٹی بھی تسلی نال پڑھے اللہم صلی
علی محمد وعلی آل محمد۔ میری ماما بہنا بیٹیاں بھی مسئلہ سنن، میرے بھائی بھی سنن، دن دے اندر صبح 10 واری شام نو 10 واری جڑا بندہ اللہ دے نبی تے درود پاک پڑھدا ہے ساری زندگی پڑھدا پڑھدا مر گیا ہے، قیامت تل دے نے بندہ انجا ہاتھ بن کے نیویں پا کے کھڑا ہوئے گا۔ آقا فرماندے نے اس بندے نو باؤں پھڑ کے رب دی عدالت اندر سفارش کر کے رب کولو جنت دا ٹکٹ لے دیاں گا۔ 10 واری پڑھو گے، صبح بھی پڑھو گے، شامی بھی پڑھو گے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ لے آؤ بھی سارے ساتھی جو کچھ اپنی جیباں اندر اللہ دے کار واسطے لے کے آئے ہو، ایک ترتیب نال شروع ہویا کرو، پہلی صف تو پھر دوسری صف پھر آخری، اینڈ تک ماما بہنا بھی دوست احباب بھی جتنا ہو سکتا ہے۔ اللہ دا گھر بھی ہے بلکہ اتھے تے ڈبل حق ہے، ایک مسجد ہے، دوسرا اللہ دے دین دا ادارہ ہے۔ اپنے پکیدہ اور حلال رزق بچوں اور اپنے رزق دے اضافے واسطے میں گزارش کرانگا کہ ہر جمعے 100 250 جتنی توڑی تو جیب اجازت دے وے نیتاً ارادتاً اللہ دے کارنا لازمی تعاون کریا کرو۔ انج دے معاملات نے کہ توڑے تعاون نال اللہ دی رحمت نال چل دینے، ادارہ ہے، بچے پڑھ دینے، ہر وقت اللہ رسول دی بات دی تعلیم جاری ہے۔ خوش قسمت نے وہ لوگ جنہ لوگاں دا مال اور پیسہ انہاں لوگاں تے خرچ ہو رہے ہیں۔ آقا فرماندے نے قیامت تل دن اللہ نے 2 سوال کرنے نے، بندیا مال کمایا کتوں سی تے مال خرچ کتے کیتا سی؟ اسی مال کمان اندر بھی اللہ دی حدود اور اللہ دے حکمہ دے پابنداں، اسی مال خرچ کرن اندر بھی اللہ دے حکمہ دے پابنداں۔ اپنی مرضی نال اسی مال نہیں کما سکتے۔ کئی بندے کماندے حلال نے لیکن جدو خرچ کرن دی واری آندی ہے حرام طریقے تے خرچ کر دینے۔ کئی بندے کماندے حرام نے جدو خرچ کرن دی واری آندی ہے حلال جگہ تے خرچ کر دینے، کوئی فائدہ نہیں۔ مال کمان اندر بھی اسی اللہ دے پابنداں، اسی مال خرچ کرن اندر بھی اللہ دے پابنداں۔ اپنے آپ نو اس بات دا عادی بناؤ کہ تہاڈا پاکیزہ حلال دی کمائی محنت والا مال انہاں لوگاں تے خرچ ہوئے جڑے لوگ اللہ دے دین دے وارث نے، جڑے لوگ رب دے دین دے طالب علم نے۔ 4 دن کر کے تے دیکھو انشاءاللہ رب اپنی رحمتاں دے سارے دروازے ہی کھول دے۔ اس واسطے میری گزارش ہے ہن نہیں روٹین بنا لو، ماہانہ 15 دن بعد ہفتے دن بعد کوئی اپنی کمائی دے وچوں 30,000 چوں 1,000 روپیہ 15,000 چوں 500 روپیہ تنخواہ دے وچوں ایک حد مقرر کر لو۔ کئی ناسی جامعہ دے طالب علماں نو دینا ہے، 2 مہینے دے کے ویکھو انشاءاللہ تیسرے مہینے تسی کہو گے یار 1000 تھوڑا ہے مینوں 2 دینا چاہیے۔ انشاءاللہ مزہ آئے گا، برکت آئے گی، اللہ راضی ہوئے گا، انشاءاللہ میرا مالک راضی ہوئے گا۔ انہاں بچیاں نال انہاں جگہ نال پیار کرو، اس سے جگہ تے رہن والے نال پیار کرو۔ میرا تواڈے نال وعدہ ہے، تیرا ویر ذمہ داری نال گل کر رہا ہے، تو اینا جگہ نال اینا جگہ تے رہن والے نال پیار کر، اللہ دی قسم ہے تینوں انی دیر تک موت نہیں آئے گی جنی دیر تک رب تینوں اپنا پیارا نہیں بنا دے۔ پیار کیجئے نا لوگاں نے، بہت عظیم لوگ نے۔ اما بعد فإن أحسن الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔